السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا بلال حیدر۔ اج اسیں موجود آں منڈے کی گورایا۔ عمران بسرا صاحب، زاہد بھائی، حاجی منیر صاحب، ایہناں نے سانوں روکیا چیکنگ واسطے۔ ایہناں کہیا جی سانوں کوئی بول سناؤ تے فیر جاؤ۔ عمران بسرا صاحب تہاڈے پیش خدمت اک شعر کر رہیا، تمام دوستاں دی نذر کہ عقل آکھدی رکھنی نظر نیویں، عشق آکھدا ویکھنا چاہیدا اے۔ عقل روکدی اے، عشق آکھدا اے، متھا یار نوں ٹیکنا چاہیدا اے۔ عقل روکدی اے، عشق آکھدا اے، متھا یار نوں ٹیکنا چاہیدا اے۔ عقل آکھدی جھگے نوں سانبھ کے رکھ، اپنا آپ سمیٹنا چاہیدا اے۔ او عشق آکھدا جھگے دا کی کرنا، جھگا بال کے سیکنا چاہیدا اے۔ عمران بسرا بھائی، جیم جس درخت دا پھل کھائیے، اوہ سک جاوے اوہنوں وڈھیے نہ۔ زاہد بھائی، جیہنوں یار کہیے اوہدے نال رہیے، جگ دے طعنے پچھاں ہٹیے نہ۔ جدوں پنڈ پریم دی چا لئیے، لگے پہار بھاویں اوہنوں سٹیے نہ۔ محمد بوٹیا ملے جے یار سولی، جھوٹا جھوٹ لئیے پچھاں ہٹیے نہ۔ تے میاں صاحب فرماندے نیں کہ جس یاری وچ لالچ ہووے، اوہ توڑ کدے نہ چڑھدی۔ چادر لیرو لیر محمد تے کنڈیاں نال جو اڑدی۔ ساڈے محافظ سارا دن تہاڈی خدمت واسطے ایتھے کھلوتے ہوندے نیں، ایہناں دا بہت شکریہ۔ ایہناں مینوں روکیا، ایہناں کہیا جی کلام سناؤ گے تے فیر جاؤ گے۔ تے بہت شکریہ، ویڈیو نوں شیئر کر دیو، بڑی مہربانی۔ جزاک اللہ۔ Thank you so مچ جی بلال بھائی، اللہ پاک تہانوں استقامت دیوے۔ آمین۔ تہانوں مزید کامیابیاں، ترقیاں عطا فرمان۔ آمین۔ ساڈیاں دعاواں تہاڈے نال نیں اور دلی خواہش سی تہانوں ملن دی۔